پنجاب جان دی تیاری عروج تے پہنچ گئی اے۔ اج رات اسیں نکلنا اے، ٹرین چ بیٹھنا اے۔ کپڑے سل کے آ گئے نیں درزی کولوں۔ ایہہ سوٹ وی سل گیا اے، ایہہ والا سوٹ سل گیا۔ میں نالوں نال پاندی جاواں گی تے نالوں نال تسیں، ایہہ میں شادی واسطے سوایا اے تے شادی دا دن اے نا، اس دن سوایا اے۔ ایہہ والا سوٹ اے، ایہہ والا سوٹ اے، ایہہ والا سوٹ اے، ایہہ والا سوٹ اے۔ ہور وی شاید اک دو ہیگے نیں، ایہہ وی کچیلی وچ پئے نیں۔ میں نال نال پاندی جاواں گی تے نال نال تسیں دیکھ جاؤ گے۔ شدید قسم دا کھلارا بیگاں دا پیا۔ دیکھو، ہن میں کپڑے سارے سمیٹ رہی آں کیونکہ اسیں نکلنا وی اج۔ اس توں اج بہت، کہندے نیں، وقت کم ہے، مقابلہ سخت ہے۔ السلام علیکم، کی حال چال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک او تسیں سارے؟ کیسی طبیعت اے تہاڈی ساریاں دی؟ اللہ کرے تسیں سارے ہسدے رہوو تے وسدے رہوو۔ تے پنجاب دے سفر دی تیاری اے، سٹیشن دی طرف جا رہے آں تے ساڈا سفر شروع ہون والا وے۔ رات دے 10:45 وج چکے نیں اور گڈی چ بیٹھ چکے آں۔ ٹرین چل پئی اے، حیدرآباد دی حدود توں اسیں باہر نکل رہے آں۔ دو ٹی بیگ پائی، اوہنے دو ٹی بیگ پا کے چائے بنا کے لے کے آیا اے، کیونکہ میں تھوڑی سٹرانگ چائے پینی آں۔ اس توں دو ٹی بیگ والی چائے آئی اے۔ ہن ہتھ ہلدا جاندا پیا وے، اللہ کرے صحیح طریقے نال پی لواں۔ چلو جی، ہن اسیں چائے پینے آں۔ ٹرین میں چائے، چائے والا۔ ٹرین چلدی جا رہی اے، چلدی جا رہی اے، چائے آ گئی اے تے چائے میں پین لگی آں۔ تے کمرے وچ بلب اینا زیادہ نہیں، بہت زیادہ روشنی ہووے۔ بہرحال ایہہ وے چائے دی شکل بڑی اچھی لگ رہی اے کہ لگ رہیا کہ جس طرح دی میں سوچ رہی ساں نا، چائے مطلب طلب ہو رہی سی مینوں، اسے طرح دی چائے وے۔ تے میں پی کے فیر دیکھاں گی۔ بہرحال ایہہ وے کہ چھکا چھک، چھکا چھک، چھکا چھک، چھکا چھک، فیر ٹرین چلدی جا رہی اے تے بچپن دیاں یاداں وی آ رہیاں نیں۔ تے یاداں تے ظاہر اے کوئی کنٹرول نہیں اے، تہاڈے ذہن وچ کئی خیال آندے نیں۔ میرے ذہن وچ وی ٹرین سفر دے حوالے نال بہت سارے خیال آ رہے نیں، بہت سارے۔ بہرحال ایہہ وے کہ رات the time اے، اگے ایہہ چھ بندیاں دا کوپا وے، جیہڑا اک باکس اے، روم کہہ لو، باکس کہہ لو، کوپا وی کہہ دیندے نیں، تے اوہدے وچ چھ افراد دے جگہ وے۔ ہن ایہدے وچوں اوہ ٹکٹ چیکر دس کے گئے نیں کہ پتہ نہیں کیہڑے سٹیشن توں تن بندے ہور آنے نیں۔ فی الحال اسیں دو آں تے اس توں بعد فیر تن افراد ہور آن گے۔ پتہ نہیں ہن، میں تے دعا منگدی بھئی اللہ وی کوئی لیڈیز آ جاوے تے اسیں فیر گلاں شلاں کر لئیے، کوئی سفر چنگا لنگھ جاندا۔ دو عورتاں جتھے ہون نا تے بس فیر اوہ گلاں رکدیاں نہیں نیں۔ پر ہن دیکھو کون آندا اے، کیہڑے ساڈے ہمسفر ہوندے نیں، کون ساڈے نال سفر کرے گا۔ اوہ مینوں بالکل اندازہ نہیں اے، جدوں اوہ آن گے فیر پتہ چلے گا۔ بعض دفعہ اس طرح ہوندا وے کہ تسیں نال سفر کردے او تے بہت اچھے تہاڈے، کی کہندے، دوست بن جاندے نیں، اچھا سفر کٹ جاندا اے۔ تے بعض دفعہ تہاڈا کوئی دوست وی نہیں تہاڈے نال آندا تے تسیں بس اس طرح ای سفر بوریت دا گزردا وے تہاڈا۔ تے ہن دیکھو کی اللہ نے کی ساڈے نصیب چ لکھیا ہویا، اگے اگلے سٹیشناں چ پتہ چلے گا کہ کوئی ایسی فیملی آ جاوے۔ میں دعا کر رہی آں جنہاں گپ شپ کردے ساڈا ٹائم اچھا گزر جاوے۔ بہرحال ملدا تے اوہی اے جو نصیب ہوندا وے۔ خوبصورت ٹوپیاں نیں۔ میں دیکھ رہی ہاں کہ کیہڑی بچیاں واسطے لواں گی، بہت ہی پیاریاں، اینی کلرفل اور اینیاں اچھیاں ٹوپیاں نیں۔ تو یہ آپ خود بناتے ہیں؟ جی۔ خود بناتے ہیں ٹوپیاں؟ یہ ہالہ سے لے کے آتے ہیں۔ اچھا، ہالہ سے لے کے آتے ہیں۔ صحیح، صحیح۔ چلو بھائی۔ یہ واسکٹ ہے۔ نہیں، واسکٹ نہیں چاہیے، بس ٹوپیاں لے لی ہیں میں نے، واسکٹ نہیں چاہیے، یہ میں نے لے لی۔ ناشتہ اسی کر لیا وے، ناشتہ کر کے فارغ ہوئے آں۔ ناشتہ وی بڑا اچھا دتا اوہناں نے، آملیٹ نال بریڈ، مکھن تے نال جیم۔ بڑا اچھا ناشتہ سی۔ چائے شائے پی کے اسی فارغ ہو گئے آں۔ تے آواز آئی کہ ٹوپی لے لیں، سندھی ٹوپی لے لیں۔ میرا بڑا دل کر آیا کہ میں سندھی ٹوپی لے لواں، اک ٹرین سفر دی اک یادگار وی رہے گی، نالے بچیاں واسطے تے رافع واسطے میں ایہہ اک وائٹ کلر دی ٹوپی لئی اے، اک یوسف واسطے لئی اے، اک مصطفیٰ واسطے لئی اے، اک میں اپنے یحییٰ واسطے لئی اے۔ چار ٹوپیاں لئیاں نیں چاروں بچیاں دیاں۔ پر ایہہ وے کہ کلر ہو سکدا اے کہ کسے نوں ایہہ والا پسند آ جائے، کسے نوں اوہ والا پسند آ جائے، تے کلر دے حساب دے نال فیر دیکھاں گے۔ پر ایہہ شاپنگ کر لئی اے، ٹرین وچ وی شاپنگ ہو گئی اے ساڈی۔ تے بڑی پیاریاں ٹوپیاں نیں۔ اوہناں کول پچھیا تے اوہ کہندے سی ہالہ توں لے کے آندے آں۔ تے شیشے لگدے سن ٹوپیاں وچ۔ ایہہ اج کل اک دوسری چیز آ گئی اے، ایہہ بڑی کلرفل، بڑی پیاریاں ٹوپیاں نیں۔ 250 روپے دی اک ٹوپی اوہناں نے دتی مینوں، 1000 روپے دی میں چار ٹوپیاں لے لئیاں نیں۔ زبردست میل آ گیا جی، چاول، بھاجی، سیلڈ، نان تے نال آ گیا سالن۔ بہت اچھا کھانا لگ رہیا اے۔ منڈی بورے والا اسی پہنچ گئے آں اور ٹرین توں اتر گئے آں اسی۔